تیرے شہر دے لوگ ناراض نہ ہوویں، ہن یار بڑے بے دیدے۔ الطاف اتھے سنگت دی نیں رکھ کے اساں سوکڑے آپ خریدے۔ ہری سیت جنہاں دے مرشد ہاسے، انہاں انج لئے بدل عقیدے۔ ہن ملدے ای نہیں میری شہرت دے، جنہاں کل تائیں پڑھن قصیدے۔ ہن ملدے ای نہیں۔ کتے ورگی شے وی رکھدیاں باقی، بندے نسل دی پرکھ کریندن۔ کیوں جو بے نسلے بے فیض ہوندن، گھٹ مالک نوں سنجنیندن۔ اساں سجن بنائے تے سوچیا کوئی نہ، ایہے پئے ارمان مریندن۔ ہاسے کملے لج الطاف سنگت دی، بے نسلے کدن پلیندن۔ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے ہا اجڑ گیاں توں، انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ ہک چھل ہنجواں دی باہر آ پونی اکھیاں دے پاک چناں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں توں۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئیں۔ اسی ملک دے خاص پراہنے ہائیں، تیری واسطے بے شک عام آئیں۔ دل کملے دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئیں۔ یار، ایہہ زیادتی کریندے۔ ہن آخری، بابا، نہ ہن۔ نہیں، نہیں۔ ہلا ہک ہور ای ہے۔ یار، ایہہ لمے، ایہہ نہ، ایہہ زیادتی کردے پئے۔ نہ۔ پھٹ کے جی نہیں سکدے۔ میں سنا، میرے پتر دی فرمائش، میں سنائی نہ سنائی۔ میں توں ای ہکو سنا چا، میں ساریاں نوں راضی کر لینا جے تھک پیا۔ میں او کہیں ہور گانا آکھیا، توں مینوں بھمدا ای نہ ہوئے، توں الطاف، اسی نکھڑ کے جی نہیں سکدے، ایہہ جگرے ن ہور کنہاں دے۔ کدے ہجر دا سیک پچا سکدن جیہڑے عادی زلف دی چھاں دے۔ دھمی نال اس بشر نوں لازمی ویہنا ہاں عاشق جس دے ناں دے۔ میں سنیا اے نظر ودھا چھڈدن دیدار نرنے ہاں دے۔ او مینوں یاد کوئی، اللہ دی قسم۔ او یاد کوئی نہیں۔ میں چبلی جا۔ میں سنا۔ میرے دیہاتی وسیب دا دکھ ہے۔ تہاڈے اگوں کئی فوٹو آ جاسن کہ الطاف ہائی دھرتی ماں ورگی، کئی ماں وی ویچ کے کھا گئے۔ الطاف ہائی دھرتی ماں ورگی، کئی ماں وی ویچ کے کھا گئے۔ جیہڑی جا تے ستھ ہائی بابے دی، او تھاں وی ویچ کے کھا گئے۔ ہک رکھ ہائی زینت ویہڑے دی، اوہدی چھاں وی ویچ کے کھا گئے۔ رجے مڑ وی نہیں پیو دادے دا، بھاویں ناں وی ویچ کے کھا گئے۔ میں